معزز حاضرین، صاحب صدر رفیق بینس صاحب، باقی تاں گل ہے کہ اس طرح کہ اج کتاب دی رونمائی ہے، کریٹیسزم نہیں ہے۔ جے چاہو تاں میں کئیاں گلاں دے جواب وی دے سکدا، پر میں دینے نہیں چاہندا۔ اوہدا کارن ایہہ ہے کہ اسی صرف ایتھے کتاب دی رونمائی کرن آئے ہاں اور اسی کچھ ہور گل نہیں کرن آئے۔ کچھ گلاں نیں جیہڑیاں میں تہاڈے نال کرنیاں چاہاں گا، صرف غزل دے اتے۔ پال دی غزل سنگرہ دے بارے بہت کچھ کہیا جا سکدا۔ جتھے غزل گوواں نے یا استاد شاعراں نے 32 یا 33 عیب رکھے آ غزل دے وچ، اوتھے 65 گن وی رکھے آ۔ اوہناں 65 گناں نوں اک چھوٹی جیہی غزل دے وچ پا دینا کسے عام آدمی دے وس دی گل نہیں ہے۔ میں تہاڈے نال غزل کی ہے، کتھوں آئی، کدوں شروع ہوئی، پنجابی دا پہلا غزل گو کون سی، ایہدا عروض نال کی سمبندھ آ، پنگل نال کی سمبندھ آ، ویا کرن دا کی ہے، یا کچھ ہور اس طرح دیاں گلاں نہیں کرنیاں کوئی وی۔ میں تاں صرف دو تن نکتے تہاڈے نال سانجھے کرنے۔ غزل سکے بند تے کرڑے سرجن ودھان دی پالنا کردی ہے۔ ایہنے اپنا ایہہ پالنا کرنا ہی کرنا۔ تے اسے کر کے ایہدی کاویہ ودھا دے وچ کوئی حالے تائیں گھاٹا وادھا نہیں ہویا۔ ایہدی بنتر اس طرح دی اس طرح چلی آندی ہے۔ جداں اپنے بادل صاحب کہہ کے گئے نیں کہ جیہڑیاں بحراں نیں 22 یا 19، اوہ بحراں نشچت بحراں جیہڑیاں عربی دیاں نیں، پنجابی وچ ایہناں بہت ساریاں بحراں جیہڑیاں وچ نہیں آندیاں ساڈے، کیونکہ بحراں پنجابی وچ ساریاں 11، 12 پرچلت نیں، باقی دیاں بحراں ساڈی زبان دے نال وارا نہیں کھاندیاں۔ اوہدا کارن پنجابی بولی دا اچارن تھائیں تھائیں تے ہریک بارے۔ میں جدوں چھوٹا ہوندا سی تاں میں سندا سی ہر 12 کوہ دے اتے بولی بدلدی ہے۔ میری نانی مالوے دی سیگی، میرے دادکا پنڈ ایدھر دوآبے سیگا، تے میں جمیا پلیا ہوتی مردان ہے، پوٹھوہاری بولی دے وچ۔ تسی اندازہ لاؤ گے کہ اکو ہی شبد نوں اسی کئیاں طریقیاں نال اچاردے ہاں، تے ساڈے سارے پنجاب دے وچ ایہہ آ۔ بہت سارے لفظ جیہڑے پال اچاردا آ، ہو سکدا میں اوہ نہ اچاردا ہوواں تے تہاڈے چوں ہور کوئی اسے شبد نوں کسے ہور طریقے نال اچاردے ہون۔ اس کر کے اوہدی بندش آ پنجابی وچ، اوہ بدل جاندی ہے۔ اسے طرح فارسی وچ وی آ۔ شیخ سعدی کتھے ہویا، حافظ شیرازی کتھے ہویا؟ جے اوہ شیخ سعدی دے شعراں دی اسی فارسی پڑھیے تاں حافظ شیرازی دے شعراں دے وچوں فارسی نہیں آندی۔ اسے طرح التمش دے شعراں دے وچ اوہ گل نہیں آندی جیہڑی کہ شیرازی دے شعراں چ آندی ہے۔ میں بہتے ریفرنس نہ دیواں تے چنگی گل آ۔ اوہدے وچوں جیہڑی غزل ہے، میں مڑ کے فیر تے غزل دا جیہڑا ودھان ہے، اوہ بہت بجھواں ہے۔ ایہدے وچ کھلاں وی لئیاں جا سکدیاں، جس طرح جگتار ہونی لئیاں نیں، پر اوہ کھلاں جیہڑیاں نیں، اوہ ٹیمپریری نیں، اوہ سدیوی نہیں رہندیاں۔ جے تسی کہو نا بئی اوہ سدیوی رہن گیاں ہر اکو جیہے، تاں ہاں بئی تسی فالو اوہنوں کرنا تاں بیشک کری جاؤ۔ اوہ فالو نہیں، جے مر جان گیاں تھوڑے چر بعد۔ جے فرض کرو میں اک گل کردا، جس طرح جداں جگتار نے کھل لئی سی، اوہ کہندا سی استری آ تاں اوہنوں استری ہی کہیا جاوے، اوہنوں کامن جینڈر وچ نہ ورتیا جاوے۔ پر جگتار دے اپنے شعراں دے وچ اوہدی کنٹراڈکشن ہے۔ اوہ اس نوں کہندا ہویا وی اوہ بہت نیڑے، تے کنٹراڈکشن وی اوہدی اپنی ہے اسے گل دے وچ۔ اوہدے اپنے شعراں چ وی اس دی کنٹراڈکشن ہے۔ اوہ اک تھاں اس گل نوں مندا وی ہے۔ سو میں بہتیاں نہ گلاں کردا ہویا ایہدے بارے کہ غزل جیہڑی ہے، ایہدے وچ جذبات اپنے نوں بیان کرنا، جس طرح پال ڈھلوں کوکر ناگن چ رہندا تے ویلی دے نال بہت سمبندھ ہے، ایہہ گلاں جیہڑیاں ہے اوہدے وچوں لیندا اوتھوں، یا اپنے تجربے چوں لیندا، یا اپنے آلے دوالے چوں لیندا، جداں وی ہے۔ ایہہ ساری اک شاعر دا اک سروت ہے کوتا رچن دا۔ میرے خیال وچ پال جنا چر اوتھے رہیا کوکر ناگن دے وچ، اس توں پہلاں ایہنے میرے خیال گیت لکھے تھوڑے بہتے۔ اور میرے خیال اک کتاب وی آئی سی، پھلکاریاں، اڑدیاں پھلکاریاں۔ اوہدے وچ جے اگر تسی دیکھیے تاں اوہ سارا جیہڑے گیت جیہڑے ہیگے، ایہدے پہلے جیہڑی کتاب آ، اوہدے وچ سارے پنجاب دے نال سمبندھت نیں، گرایاں دوالے دے ہون گے میرے خیال بہتے تاں۔ تے جے غزلاں دا گل کریے آپاں، اوہ توں بعد جیہڑی ایہدیاں غزلاں ہیگیاں، اوہ صرف اسے ویلی دے نال سمبندھت نیں، اوسے آلے دوالے دے وچوں، ماحول دے وچ جتھے ایہہ بہتی اپنے جیون دا سماں بتا رہیا۔ میری جیہڑا کہن دا مقصد ایہہ سی کہ جس ویلے وی کوئی شاعر کسے گل توں پربھاوت ہوندا، تاں اوہنوں، عام شاعر دی گل نہیں میں کر رہیا، میں ساریاں، اسیں وی دیکھدے آں اپنے جذبات نوں، تسیں دیکھو، تسیں بیان کرن دی کوشش کردے او، تہاڈے چوں کسے دا کوئی نزدیکی رشتے دار یا کوئی ہور بزرگ یا کوئی چلا جاندا، تسیں اوہدے لئی کئی کجھ سوچدے او، اوہدے بارے کہن نوں گلاں کردے او، یا کسے دوسرے نال بیٹھ کے ہمدردی اظہار تہاڈے نال کردا تاں تسیں اوہناں نال اوہدا اظہار کردے او۔ ایہہ وی اک ایکسپریشن ہے دسن دا اپنی نیڑتا دا، یا اوس چیز نوں، جذبے نوں اپنے وچ محسوس کرو۔ ایہہ ساریاں گلاں محسوس کرن دے اتے آ نا۔ دیکھن دا جیہڑا ہے، اکھاں دیکھدیاں تے جے اوہنوں جذبات نوں اسیں بیان کردے آں لفظاں دے راہیں، ایہہ ساڈا اپنا اک ڈھنگ ہے۔ جداں ایتھے آپاں چترکار لے لئیے اپنے جرنیل سوہنی، جے اوہ چیز نوں کسے نوں دیکھدے آ تاں اوہ آرٹسٹ ہون دے طور دے اتے اوہ لکیراں راہیں یا رنگاں راہیں اوس نوں بیان کردے آ۔ تے جے میرے ورگا کوئی لکھن والا دا ہے، شوق ہے، تاں اوہ اپنے لفظاں راہیں اوہنوں بیان کرے گا۔ غزل دے وچ ایہی خوبی ہے کہ اوہدے وچ جیہڑے شبد نیں، اوہ بڑے کومل ہوندے نیں، اوہناں وچ روانی ہونی چاہیدی اے۔ تسیں دیکھو گے عام ساڈے جیہڑے بول چال دے شبد نیں، اوہ غزل دے وچ اوس طرح نہیں آؤن گے۔ خاص کر کے میں پاتر دے کجھ شعر وی کوٹ کر سکدا، پر میں کرنے نہیں، کیونکہ اوہناں دے وچ اوہناں نے ادھک توں بنا بہت سارے یا راڑے توں بنا بہت سارے شبد جیہڑے ہے، اوہناں نوں نہیں ورتیا۔ اوہناں نے اوہدے بجائے اردو یا ہندی دے شبد لے لئے یا فارسی دے شبد لے لئے اوہناں نے۔ اس طرح ہی ہور وی جیہڑے پنجابی دے اچھے شاعر نیں، اوہناں نے اس گل نوں کیتا۔ پال ڈھلوں دی غزل دے وچ وی ایہہ میں نوٹ کیتی گل ایہہ۔ کجھ گلاں جیہڑیاں ہیگیاں نیں کہ جے آپاں ڈسکشن دے وچ نہ جائیے تے ایہدے وچ اس طرح دیاں، غزل دے وچ کئی طرح دیاں گلاں ہوندیاں نیں جیہڑیاں کہ آپاں بیٹھ کے کر سکدے آں، ایہو جیہے سموہ وچ نہیں کر سکدے۔